بابا جی بیٹھے، خالد حسین، بیڑی وچ۔ اس دور دا روپیہ 30,000 بابے ہوراں دے کول۔ اک ٹھگ ویکھ لیا بئی بابے کول پیسے، تے بابا پیسے والا لگدا نہیں۔ کجھ بندے پیسے والے ہوندے نہیں، پر پیسے والے لگدے نیں۔ کجھ بندے پیسے والے ہوندے نیں، پر اوہ پیسے والے لگدے نہیں۔ اوہ بابا پیسے والا لگدا نہ پیا۔ ٹھگ ویکھ لیا بئی ایہدے کول 30,000 روپیہ ہے، جے میں رولا چا پاواں میرا ہے تے بندیاں من لینا ہے بئی ایہدے لگدے نہیں، لگدا ہے چوری کیتے نیں۔ اس آکھیا بئی میرے پیسے 30,000 چوری ہو گئے، میں تلاشی لینی۔ انہاں آکھیا، لے بھئی تلاشی لو۔ ٹھیک، اوہ تلاشی لین لگ پئے۔ بابا بیٹھا سی بیڑی دی کندھ نال، اس 30,000 چا کے دریا سٹ چھڈیا۔ تلاشی لئی، کوئی نہ نکلیا۔ جس لے اوہ گل مک گئی، بندیاں آکھیا، چور ایویں جھوٹ بولدا ہے، جے پیسے ہوندے تے اتھے کسے لبھ ہی پونے۔ چور بابے کول بیٹھا جھٹ توں پچھے توں، اس آکھیا، بابا، پیسے تے تیرے کول آہے یار، اوہ کدے گھتے نیں؟ اس آکھیا، پتر، دریا سٹ چھڈے۔ آکھیا، بابا، فیر دریا چ کیوں سٹے؟ اس آکھیا، پتر، جے ہن میرے کول لبھ پوندے تے میں لگدا نہ پیا بئی میرے کول اینے پیسے ہن، بندیاں مینوں چور آکھنا۔ جے میں پیسے بچیندا تے ہن عزت نہیں بچدی، میں پیسے نہیں بچائے، میں عزت بچائی۔ گل دی سمجھ آئی؟ میں پیسہ نہیں بچایا، میں عزت بچائی ہے۔